حج دے دین آئے نا، حج دا ٹائم آیا نا، آپ سرکار نے ایک اپنے صحابی نو آکھیا اوے میرے یار میں چاہنا ایس دفعہ میں بیت اللہ دا حج کر لواں، صدقے جاواں۔ صحابہ دے دل اندر نا ایک خوشی دی لہر اٹھ پیندی، کیونکہ پاک محمد صلی اللہ علیہ وسلم دے نال مل کے حج کرنا کنی سعادت دی بات ہے۔ نبی پاک دے نال احرام پا کے طواف کرنا کنی سعادت دی بات ہے۔ نبی پاک دے نال حجر اسود دے بوسے لینا کنی سعادت دی بات ہے۔ آپ سرکار دے نال عرفات دے میدان چ جانا کنی سعادت دی بات ہے۔ صحابہ نو چاہ چڑھ گئے نا، کیونکہ نبی پاک نے اس دفعہ حج دا اعلان کر دیتا ہے۔ آپ سرکار نے مدینہ پاک چوں احرام پائے نا، مکہ مکرمہ والے جا رہے ہیں۔ اج میرے سونے دے نال اصحابہ تے اصحابیات، صحابہ تے صحابیات بھی نال نے۔ سفر کردیاں مکہ المکرمہ نا عرفات دے میدان چ پہنچے۔ اللہ سونے اے جن آئے نے عرفات دے میدان دیاں زیارتاں کرا دیں، ایک باری اچیاں بن کہہ دیو او عرفات دا میدان جس ٹائم سونے نبی نا عرفات دے میدان چ گئے نا، آپ سرکار دے اے متھائے پاک تے پسینے آن لگ پے، موتی بن بن کے نا اے پسینے دے موتی بن بن کے انج کر کے چھوٹے چھوٹے موتی بن کے انج کر کے متھے پاک تو نا موتی پسینے دے ڈگن لگ پے۔ صحابہ سمجھ گئے نے اج آسمان تو کوئی اللہ دا پیغام آ رہے، جس ٹائم نبی پاک وہی تو فارغ ہوئے نا، جس ٹائم سرکار آپ سرکار انج کر کے وہی تو فارغ ہوئے نا، سرکار دی اکھاں غمگین ہو جاندیاں نے۔ اج میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں دا رنگ ہی تبدیل ہو گئے، ایویں لگدا ہے جویں کوئی بندہ غمگین ہو جاندا ہے۔ آپ سرکار اپنے یاراں نو عرفات دے میدان چ کہن لگے میرے صحابیوں اے ہونے اللہ دا قرآن آیا ہے، ذرا میرے کولوں اللہ دا قرآن تے سن لو۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ ایندا میں ہے میرے لاڈلے پیغمبر اج عرفات دے میدان جے اج میں تواڈے تے دین اسلام مکمل کر دیتا ہے۔ اج عرفات دے میدان چ اے قرآن پاک دے اج میں 30 پارے عرفات دے میدان چ مکمل کر دیتے نے۔ اے قرآن پاک دی سب تو آخری آیت، اس تو بعد آسمان تو قرآن نہیں آیا نا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم۔ ایندا میں نہ اے او سونے نبی دے یاروں آج تو بعد میں تواڈے تے دین اسلام مکمل کر دیتا ہے۔ حضرت ابو بکر صدیق کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی اکھاں چ پانی آ گیا نا، لوگ وچوں کئی خوش بھی ہون لگ پے، کہن لگے اسی کنیاں مقدراں والے ہم، اساں قرآن پاک مکمل ہوندا ویکھ لیا۔ حالانکہ ساڈے تو پہلاں او وی تے صحابہ سن جنہاں قرآن پاک دا کچھ حصہ نازل ہوندا ویکھیا، او جویں حضرت خبیب 40 دل لاشا لڑکیا رہے، اور جویں سردار امیر حمزہ کہو رضی اللہ اچھی کہہ دو رضی اللہ
رضی اللہ تعالی عنہ حضرت سردار امیر حمزہ نے قرآن پاک مکمل ہوندہ اینا نہیں ویکھیا اور جی میں آل یاسر دے مکے اندر کباب بنائے گئے اے تو سا ویکھیا جی میں تکے کباب بندے آل یاسر دے ایویں مکے والیاں آگتے کباب بنائے جن دے بارے سرکار نے سونے نبی آکھی ہے اس برو آل یاسر اور یاسر دی اولاد صبر کر لو اللہ دا نبی تو انو جنت دی گرنٹی دیتی جانا اینا قرآن نازل ہون دیا نہیں ویکھیا اوے میرے سونے دے یار مصعب بن عمیر نے شہزادی اوے شہزادیاں نے قرآن نازل مکمل ہون دا نہیں ویکھیا کئی صحابہ وچوں راضی ہوئے اسی قرآن پاک مکمل ہون دا ویکھ لئے اسی نصیباں والے ہیں تے جڑے سمجھنے سن اوے جڑے سمجھن والے سن او سمجھ گئے انہاں نوں پتہ لگ گیا جے قرآن پاک مکمل ہے جڑا کوئی بندہ کام گیا ہوئے ان دا مقصد کام پورا ہو جائے وہ واپس آ جاندہ ہے جے قرآن پاک مکمل ہے جے دین اسلام آج مکمل ہے ایندہ مہنہ ہے ابو بکر صدیق دی ذہانت تو قربان جاواں سمجھ گئے جے دین اسلام مکمل ہے پھر اللہ سونا اپنے یار نو اپنے کول بلان والے نال سرکار دیاں اکھاں ڈول پئیاں آپ سرکار کہن لگے میرے صحابیوں میرے یاروں سن لو میرے نال گلاں وی کر لو حج دے بارے جننے مسئلے پوچھنے جے پوچھ لو ہو سکتا ہے اگلے سال تسی حج کرو حج پڑھو تے میں نہ ہوں جس ٹائم نبی پاک امت نو کیا ہوئے گا اگلے سال ہو سکتا تسی ہو تے میں نہ ہوں صحابہ دے دل تے کی بیدیاں ہون گیاں آپ سرکار نے حج دے طریقے سکھا دیتے نا اپنے یارانوں حج دا طریقہ سکھا دیتے وقت لنگتا گیا اے حجۃ الوداع میرے پاک محمد دینال کم و بیش 1,44,000 صحابہ سن ٹائم لگتا گیا وقت لگتا گیا آپ سرکار او بھی ٹائم آئے اے سفر دا مہینہ آ گیا نا سفر دا مہینہ آپ سرکار ایک جنازہ پڑھان لی گئے مدینہ پاک اندر اونا لوگاں دی شان دے کیا کہنے جنہ دے جنازے میرے پاک محمد نے پڑھائے ہوں گے اونا لوگاں دی شان دے کیا کہنے جنہ دے جنازے سونے پیغمبر نے آپ پڑھائے ہوں گے آپ سرکار جنازہ پڑھا کے واپس آ رہے سن سونے نبی دے سارا پاک اندر درد ہونا شروع ہو گیا آپ سرکار کھرے آئے نا ساڑی ماں اماں جی عائشہ نو کہن لگی نی عائشہ آج میرے سارا اندر درد بہت زیادہ ہے سن لو تیان دے نال بیماری آ جائے بخار ہو جائے کوئی بھی بیماری آ جائے اللہ دا گلا نہ کریا کر بخار نو گالا نہ دیا کر بیماری نو برا بلا نہ کیا کر کیونکہ اے بیماری اللہ پاک دی طرف ہوندی اوے سونیاں تون تے میں گنہگار ہو سکنے ہاں پر نبی تے گناہ تو پاک ہوندے ایوب پیغمبر اللہ دے نبی سن اوے نبی دی ڈائریکٹ کال رب دے نال مل دی اج کل دے ایم این اے دی کال اج کل دے ایم پی اے دی کال ایتھے بیٹھا وزیر اعلیٰ نو تے کر سکدا ہے نا وزیر اعظم نو تے کر سکدا ہے کوئی وڈے تو وڈا
جنوں کال کرے وزیر اعظم نو کر سکدے صدقے جاواں نبیاں دی ڈائریکٹ کال زمین تو ستویں آسمان تے رب نو ہویا کردی سی 18 سال لنگ گئے نے ایوب علیہ السلام بیماری دے ایام گزارے 18 سال ایسا کر کے گلا نہ کریا کر بیماری آ جائے کیا کر الحمدللہ اللہ تیرا شکرے سونے پیغمبر آکھیں بخار ہو جانا اے تے بڑی بڑی بیماری سر دا درد ہونا بہت بڑی بیماری سن لو تیان دے نال اوے سونےوں بخار سر درد پیٹ درد اے تے بیماری سونے نبی آکھیں کسے مومن نو لگے جاندیاں انہوں ٹھوڑا بھی آ جائے لگے جاندیاں اندہ پیرن کر کے سلے پوے ٹھوڑا دے اللہ اندے بدلے بھی مومن دے گناہ معاف کر دین دے نہیں بخار ہو جائے اللہ گناہ معاف کر دینے اوے بخار نو گالا نہ دیا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ماں جی عائشہ کہنے لگیاں سونے نبی میرے کولوں اٹھیں انج کر کے بقی قبرستان والے ٹر پے بقی قبرستان او قبرستان جس قبرستان دے اندر جنت دے شہزادے حضرت حسن دی قبر بقی قبرستان او قبرستان اور جڑے قبرستان دے اندر سیدہ فاطمہ تو زہرا دی قبر اوے بقی قبرستان او قبرستان جتھے ماں جی عائشہ صدیقہ دی قبر اوے بقی قبرستان او قبرستان جتھے میرے پاک محمد دے دل دے ٹکڑے حضرت ابراہیم بیٹے دی قبر اوے بقی قبرستان مدینہ پاک اندر او قبرستان جتھے 42 لاکھ مربع میل دا حکمران حضرت عثمان دفن آج بھی عثمان دی قبر تے پہرے قیامت تک اللہ عثمان دی قبر دیا حفاظتاں فرمان گے اے بقی قبرستان او قبرستان جتھے میرے پاک محمد دے 10,000 میرے سونے دے یار دفن 10,000 صحابہ دفن صحابی کہن لگے اسی بھی سرکار دے پیچھے ٹر پیا آپ سرکار میرے سونے نبی بیماری دے حالت دے اندر قبرستان چلے گئے تے جا کے میرے پاک محمد نے ہاتھ چک لیں صحابیاں دے آج اسی بھی حیرانم آج انیاں رو رو کے سرکار نے اپنے صحابہ واسطے دعاواں منگیاں میرے سونے نبی نے رو رو کے دعاواں منگیاں انہاں واسطے اللہ انہاں دے حال تیرے فرما دے اس تو بعد آپ سرکار اوے احد دے پہاڑ دے کول آئے نا جتھے سرکار دا چاچا سردار میرے حمزہ ایویں پہ لگ دے میرے سونے نبی انہاں نوں بھی سلام کرنا ہون گے احد شہیدوں ان جنتی ملاقاتاں ہون گیاں آپ سرکار انہاں شہداء دیاں قبراں تے آئے نا احد میدان اندر صحابہ کہن لگے اسی حیران اسی بھی کول کھڑے ہیں جنیاں دعاں سرکار نے اے شہیداں واسطے منگیاں اونیاں دعاں سرکار نے ساڈے واسطے منگیاں زندیاں واسطے بھی منگیاں میرے سونے نبی بار بار اپنے چاچے دی قبر والے ویکھ کے رو پیندے سن بار بار اپنے چاچے سردار امیر حمزہ دی قبر نو ویندے میرے سونے نبی دیاں اکھاں جے پانی آ جاندا آپ سرکار کرے تشریف لے آئے ماں جی عائشہ کہن لگیاں آپ سرکار دا بخار شدت اختیار کر گیا نا آپ سرکار ساڑی ایک ماں دے کرے سن آپ فرمان لگیں
اینا نغدن میں کل کڑے کر جاواں گا ساڈیاں ماواں سمجھ گئیاں نبی پاک دا دل کر دیں میں عائشہ دے کرے چلا جاؤں تے ساڈیاں ماں اجازتاں دے چھڑیاں حضرت فضل بن عباس حضرت علی المرتضی ایک منیں حضرت شیر خدائے نا ایک منیں حضرت فضل بن عباس آئیں اند کر کے سہارا دے کے ماں جی عائشہ دے کرے لے آندا ماں جی عائشہ دے کرے آ گئے اے ادھروں مغرب دی آزان ہوئی نا بلال نے آکھے اللہ اکبر یہ سب تو آخری نماز میرے پاک محمد دی جماعت اس تو بعد آپ سرکار نے اپنے مصلی تے آکے نا اپنے یارانوں جماعت نہیں کروائی اے شام دی نماز جمعرات دا دن آپ سرکار مصلی تے آئے نا آج ابو بکر صدیق فاروق اعظم علی عثمان علی اوے بلال سعد سید انہاں نہیں پتا نا آج سونے نبی مصلی تے کھڑے ہو کے آخری جماعت کران لگے نے کوئی پتا نہیں مغرب دی نماز پڑھائی نا سونے نبی صحابہ دا سہارا لے کے گھرے چلے گئے نا عشاء دی اذان بلال نے اذان آکھی اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ سونے نبی آکھیا نہیں عائشہ اٹھائے نا ماں جی کہن لگیاں جے میں آپ سرکار نو سہارا دیتا سونے نبی سر ہلا دیتا نہیں عائشہ ہون طاقت نہیں میں کرے نماز پڑھاں گا ادھر بلال باہر آکے دروازے دے کول صحابہ دیاں نظراں دروازے والے جمعیاں نے سرکار کی دعان جماعت کران سرکار کی دعان جماعت کران میرے نبی نہیں آئے ٹائم اتے لنگ گئے عشاء دا ٹائم کافی رات بیتی جا رہی بلال آئے انہیں آ کے آواز ماری الصلاۃ الصلاۃ آپ سرکار کہنے لگے نہیں عائشہ کیا میرے یاراں نماز پڑھ لئیے ماں جی کہنے لگیاں سرکار تواڈے انتظار اندر نے بلال ہو کے لائی جاندے آپ فرمان لگے نہیں عائشہ میرے کو مسجد سے نہیں جایا جانا مرو ابا بکر فلیصلی بالناس نہیں عائشہ میرے ابو بکر نو کہہ دیو آج میرے مصلی تے جماعت کران ماں جی عائشہ کہن لگیاں سونیاں میرے بابے دا دل بڑا نرم ہے اور تواڈے مصلی تے نہیں کھڑا ہو سکدا سونے نبی جی تسی حفصہ دے ابو نو کہہ دیو یعنی فاروق اعظم نو کہہ دیو آپ فرمان لگے نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس نہیں عائشہ ابو بکر نو کہو جماعت کران نہیں عائشہ ابو بکر تو علاوہ نہ تے کسے نو مومن مندے پیریں تے نہ محمد مندہ بیم تے نہ جبریل پیا مندے نہ آسمان تے رب جلیل پیا مندے مرو ابا بکر فلیصلی بالناس اور شام کو ڈیم مینو تے لگ دیں اللہ ستم آسمان تے کہہ رہے ہوں گے اوہ جبریل مرو ابا بکر فلیصلی بالناس جناب جبریل آکے
گے میرے پاک محمد نو کہہ رہے ہون گے ایویں لگدا پیا اللہ جبریل نو کہہ رہے نے اوے جبریل جا کے میرے یار نو کہہ دے مرو ابا بکر فلیصلی بالناس ماں جی عائشہ نے پیغام کر لیا حضرت ابو بکر صدیق کدی پیر مصلی والے پٹ دینے کدی رو کے دروازے والے تک دینے کدی مصلی والے پیر رکھ دینے ابو بکر جی تواڈی عظمت نو سلام کہ تساں پاک محمد دی موجودگی وچ نمازاں پڑھائیاں نے سونے نبی ادھروں سرکار حضرت فضل بن عباس حضرت علی المرتضی دا سہارا لے کے مسیح تے آئے نا آپ سرکار مسجد چے وڑے صحابہ سمجھ گئے نے سرکار بھی پیچھے آ گئے نے ہن چونکہ جماعت کھڑی ہن تواڈے ذہن چ ایک خیال آ رہا ہونا منہ تے سارے داغانوں میں صحابہ نماز چ مصروف سن پتہ کیویں لگ گیا کہ سرکار آ گئے نے اور شام کوٹیاں پتہ کیوں نہ لگدا میرے سونے آئے سن تے خوشبوئاں لگ گئیاں سن ابو بکر صدیق پیچھے ہٹن لگے آ فرمان لگے نانا مکانا کا اپنی تھان تے رک جاؤ سونے نبی اگے آئے ایک روایت لکھی ہے مصلی تے ابو بکر صدیق آپ سرکار ان دے اگے آ کے کھڑے ہو گئے ان دے اگے آ کے بیٹھ گئے آپ سرکار انہوں پہ نماز پڑھان دے نے ابو بکر صدیق نو ابو بکر صدیق ساری امت نو جماعت کروا رہے ہیں اس تو بعد جرا میرے پاک محمد نے آخری واز اپنی امت نو کیتا ہے نا سن لو تے آن دے نال آپ سرکار مسجد دے اندر آئے نا صحابہ نو جمع کر لیا گئے صحابہ دے نال ساری مسجد پری ہوئی آپ سرکار منبر دے بہ گئے اپنے یاراں والے مخاطب ہوئے آپ فرماندے نے میرے یاروں میں تواڈے اندر عمر گزاری جے کسے نے میرے کولوں کوئی بدلہ لینا ہوئے میں اللہ دا نبی اج بدلے دے لی تیار ہوں اوے حضرت عثمان نے بھی کیا سی نا اللہ والے ایویں کر دینے انہاں نو پتہ ہے اگلے جہان دا معاملہ اوکھا ہے ایویں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی ایویں کیا سی انہاں بھی منبر تے بیٹھ کے شہادت تو کچھ مہینے پہلا کیا سی مدینے والیوں کسی نے بدلہ لینا تے لے لو ایک 12-13 سال دا بچہ پرے مجمع جٹ پیا آندا امیر المومنین جی بار بار آکھی جاندے ہوں جنہیں بدلہ لینا لے لو اگلے جہان میں بدلہ نہیں دے سکتا ایک دن تو مدینے دے بازار اندر اے میرا کن مروڑیا سی لگیا دیا میرا کن کھچیا سی لہذا میں بدلہ لینا جانا صحابہ ویکھیا اوے بچے تینوں پتہ نہیں 40-42 لاکھ مربع میل دا حکمران ہے تو بدلے منگنا بھی کیونکہ انہوں پتہ ہے اگلے جہان دا معاملہ اوکھے آپ سرکار کہن لگے میرے یاروں کسے بدلہ لینا تے لے لو ایک صحابی اکھاں مردہ کھڑا ہویا نالے روندہ پہ ہے نالے مکھڑا تکدہ پہ ہے آندہ سونیاں تو سامنوں میدان جہاد چھڑی ماری سی لہذا میں بدلہ لینا جانا آپ فرمان لگی اوے فضل بن عباس اٹھو سونیاں چھڑی تے لے آئے نا چھڑی لے آن دی گئی آنکھیں نو پھڑا دیوں صحابہ دیاں غمگین اکھاں اے صحابی تے جم گئیاں اوے کملیاں
साढ़े ते अंदर जख्म बन गए तेनों बदलियां दी पई। ए सहाबी करीब आया मिंबर दे आप सरकार नु आंदा सोने तुसां छड़ी मारी सी उस टाइम मेरा सज्जा बाजू भी नंगा सी ना। आप सरकार ने अपने सोने हाथां दे नाल अपना कुर्ता पाग मोडियां तो परे हटा दिता। इन्हें सोटी सुट दी जाके चंबड़ गया सोने नबी दे नाल बोसे लैन लग पिया। आंदा सोने जिंदगी दा पता नहीं दोबारा ये मौका बनना कि नहीं बनना। मैं जानता सी मैं आखिरी बार तुहाडा बोसा लैके जहन्नम दी आगी हराम करना। सोने नबी आखिया ओए मदीने वाले हो अज मैं अल्लाह दा नबी ऐलान कीती जाना। जिन्हें कर्जा लेना होवे ते लै लो, जिन्हें कर्जा देना मैनू दस दियो। एक सहाबी उठ दे आंदा सोने मैं तुहाडे कोलों 3 दिरहम कर्जा लैना, 3 दिरहम कर्जा लैना। आप सरकार दियां नजरां पईयां करके सहाबा ते सोने नबी दे सामने हजरत उस्मान वर्गे शहजादे ताजर मालदार कारोबारी पहलियां सभा ते बैठे सन। आप सरकार ने अपने यार हजरत उस्मान नो नहीं आखिया। नाल दी सब दिन एक होर ताजर बैठा जिन्हों हजरत अब्दुर्रहमान बिन औफ आख्या जांदा, जिंदा पहला ऊंट शाम दी मंडी च चला जांदा सी। लद्या माल दा आखिरी ऊंट हाले दे घर बैठा हुंदा सी। एडा वड्डा ताजर इत्थे ओ भी बैठा है ना। ये भी नहीं सोने नबी नहीं आखिया अब्दुर्रहमान खड़ा है ना इंदा करदा ते अदा कर। और शाम कोटियां नाल नाल मैं तुहाडे भरावां दी इसलाह भी करनी चाहना। हुण दरा खा मेरे वल्ले चूको सवाल पैदा होंदा सोने दे यार एडे एडे ताजर बैठे सन। सरकार ने आवाज नहीं मारी। इंज करके नबी पाक किसे बंदे नू लभदे पैने नजरां करके फेरदे पैने। आप सरकार दियां नजरां अपने चाचे दे पुत्र फजल अब्बास ते पईयां। आप फरमान लगे ओए मेरे फजल बिन अब्बास खड़ा होए ना। ओए चाचे दिया पुत्रा खड़ा हो जा। ओए चाचे दे पुत्र उठ पैना। ए भरे मजमे विचों सोने दा यार हजरत फजल बिन अब्बास खड़े होए ना। ये आप सरकार दे सके चाचे दा पुत्र हजरत अब्बास दा बेटा। आ फरमान लगे ओ फजल ओए वीर जाए ना खड़ा हो जा इनू नाल ले जा इंदा करदा अदा कर दे। और शाम कोटियां साडा जिन्ना भी झगड़ा लड़ाई है साडी जिन्ने भी लागत बाजी है सारी चाचे दियां पुत्रां नाल। सब तो वड्डा दुश्मन समझिया जांदा है ते चाचा समझिया जांदा है। चाचे दे पुत्र शरीक समझे जाणगे। ये मावां पट्टियां पढ़ाणगियां पुत्रां नूं धीआं नूं तेरे शरीक ही मामिया नूं फुल ला ला के वली बना देनगियां। कई औरतां मामिया नूं इन्ने हार शंगार लानगियां औलाद दे ज़ेन मामिया वल्ले मासियां वल्ले ऐं मायल कर देणगे। इवें जिवें इदां आले रसूल विचों नबियां दी लड़ी विचों नानके ते दादियां दे खिलाफ औलाद नूं भर देणगियां। ऐ तेरा शरीक ऐ तेरा दुश्मन ऐ फलान फलाम। और चाचे दे पुत्र शरीक नहीं हो ये दुश्मन नहीं हो मेरे पाक मुहम्मद। आखिरी बार आप सरकार ने कर्जे दी बारी आवाज मारी आखिया ना फजल बिन अब्बास और चाचे दा पुत्र किथे खड़ा हो जा। ते चाचे दा पुत्र खड़ा हो गया। ओ आंदा सोनिया मैं हाजिर। आप फरमान लगे चाचे दा पुत्र इंदा कर्जा ही अदा कर दी। सोने नबी आंखें मेरे सहाबियों मैं अल्लाह दा नबी
تانوں آخری باز کی جانا انصاراں دا خیال رکھنا جن بھی مدینے دے انصار نے جس ٹائم مینوں مکے دے چودھریاں سرداراں مینوں مکیوں کڈیا سی انہاں سارا مینوں تے میرے صحابہ نوں دل نہ لایا سی انہاں دا خیال رکھنا ایتھوں ایک ہور بھی گل سمجھو ایتھے نقطہ ہور دس دیاں ایک ہور بھی نقطہ بیان کر دیاں کوئی بندہ کسے موڑ تے بھی کوئی نیکی کرے کوئی بندہ خیال کرے ساری عمر اون دی نیکی بھولیا نہ کرو ساری عمر اون دا احسان بھولیا نہ کرو ساری عمر کیویں جویں سرکار نے آکھیا سی میرے صحابیوں پانی لے آؤ صحابہ پانی لبن گئے ایک بی بی پانی لے کے آ رہی سی اون دے کولوں پانی لے آ فرمان لگے میرے صحابیوں اگر میرے تو بعد تسی حملہ کر دے تواڈے ہتھاں دے اندر کھوڑیاں دیاں لگاماں ہون تواڈے گوڑے اے جڑی بی بی کولوں پانی پیتے ان دی سرحد چ داخل ہو جان تواڈے تیر کمانا چے ہون سن لو میرے صحابیوں سامنے جتھوں بی بی آئی جن نے سانو پانی پلایا جے سامنے دا علاقہ آ جائے نا اپنے گھوڑیاں دے منہ پرے کر لینا انہاں تے حملہ نہ کرنا کہ انہیں سانو پانی پلا دیتا ہے ایویں یاراں بیلیاں دیاں نیکیاں پولایا نہ کر احسان پولایا نہ کر آپ سرکار آکھیا انصاراں دا خیال رکھنا اس تو بعد جو سرکار نے آخری گل کیتی آپ فرمان لگے نماز پڑھنی نماز نہ چھڈیا جے اللہ دا نبی آخری گل کیتی جانا اوے مدینے والےوں جن ایتھے آئے ہو تسی بھی سن لو جن قیامت تک میرے امتی آن گئی اے میرا پیغام سب تک پہنچا دینا سونے نبی آنکھیں اوے مدینے والے اپنے نوکراں ملازمان دا خیال رکھیا جی اپنے ملازمان دا خیال رکھیا جی جویں دے کپڑے آپ اوویں دے پہنایا جی جویں دے کھانے آپ کھاؤ میں دے کھلایا جی انہاں دے زیادہ سختیاں نہ کرنا اپنے ملازماں دا خیال رکھنا اے میرے پاک محمد دا آخری واسی مدینہ پاک اندر اس تو بعد نبی پاک مسجد نہیں آ سکے نا ٹائم لنگدا گیا 12 ربیع الاول دا دن آیا سن لو تے آندے نال ماں جی عائشہ صدیقہ کہن لگیاں فجر دی نماز صبح دی نماز 12 ربیع الاول دا دن سوموار دن صحابہ نماز پڑھ رہے سن آپ سرکار انج کر کے میرے سونے نبی اٹھ کے اگے آن دی کوشش کی تھی نا میں آکھیا سونے خیر تے ہے بھی فرمان لگے نہیں عائشہ الماری سانی ذرا کپڑا تے پرے ہٹانا اج میں اپنے یارانوں نماز پڑھ دیاں ویکھ لاں اج میں اپنے جگری یارانوں مسیح تے نماز پڑھ دیاں ویکھنا چاہنا میرے سونے نبی انج کر کے کپڑا پیچھے ہٹا کے اپنے یاراں والے ویکھیا اکھاں چ پانی آ گئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے لوگوں سن لو اللہ دی قسم جس ٹائم سرکار نے انج کر کے کپڑا ہٹا کے صحابہ والے ویکھیا تے نور دیاں چمکاں پین لگ پئیاں سن ایویں جویں قرآن دا ورق پیا چمک دے ایویں چمکاں پئیاں نال صحابی آندا لوگوں سن لو اللہ دی قسم اگر سرکار ایویں 2-3 منٹ سونے نبی کپڑا نہ اگے کر دیں آپ سرکار اپنا منہ نہ چھپان دے اللہ دی قسم قریب سی کہ صحابہ صبح دی نماز توڑ دیں دے
کیونکہ صحابہ ترسے فیسن سرکار نو ویکھن لئی اور ٹائم آ گیا نا آ فرمان لگے میری تھی فاطمہ نو تے بلاؤ سیدہ فاطمہ بھی آ گئیاں میرے پاک محمد اپنی تھی نو آکھیا نہیں بیٹی فاطمہ ادھر باہر دروازہ کھڑ گیا سیدہ فاطمہ باہر گئیاں آکھیا ویر کون ہے باہروں آواز نہیں آئی واپس آئیاں کہنے لگیاں ابو جان باہر دروازہ کھڑ گیا جے میں باہر جانیاں تے بندہ بشر نہیں بولتا آ فرمان لگے بیٹی فاطمہ او بندہ بشر نہیں ہوں نیتی ہے فاطمہ آج دروازہ پیا کھڑکاندہ ہے نی بیٹی فاطمہ جڑا جوان پتران دے ہتھاں وچوں ماما کھو کے لے جاندے آج دروازہ او پیا کھڑکاندہ نی بیٹی فاطمہ جڑا جوان پراواں دے ہتھاں وچوں پتران دی فوج وچوں باپ کھو کے لے جاندے بیٹی فاطمہ دروازہ ہو پیا کھڑکاندہ جڑا جوان ویران دے ہتھاں وچوں ویر کھو کے لے جاندہ سیدہ رو پئیاں سہارا ہور دے ہے ہی نہیں ماں پہلوں ٹر گئی پرا بچپن چ چھڈ گئے بہنا بھی چھڈ گئیاں کلا باپ دا سہارا اج باپ بھی آندا پیا بیٹی فاطمہ تھوڑی دیر تو بعد تمہیں یتیم ہون والی سیدہ رو پئیاں سونے نبی تینوں اپنے سینے تے لٹایا سر تے ہاتھ رکھیا نی بیٹی فاطمہ تیری امی نے دنیا تو جان لگیا مینوں وصیت فرمائی سی میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم ساری عمر میری تینوں ماں چتے نام دینا میری تینوں ماں والا بھی پیار دینا بیٹی فاطمہ لے پھر آخری پیار تیری ماں والا ہی اے آخری پیار آج تیری ماں والا آخری پیاری اے میرا آخری پیار باپ والے ادھر جبریل بھی آ گئے نا آ کے سونے دے کول بہ گئے ہاں جبریل آج کی میں اڈیاں تے پریشان آکھیا سونے باپ دروازے تے اسرائیل آ کے کھڑے اندر آگے اجازت منگدا پے اجازت دیواں کے نام سونے نبی آکھیا اسرائیل اندر بلاؤ ملک الموت آیا سونے نبی نو سلام عرض کر دیں آپ فرمان لگے اسرائیل میں تینوں کہاں جی میں آیا نکل جا پیچھے مڑ جا مینوں کی جواب دے گا اسرائیل آندا سونے نبی جی پیارے نبی جی میں تے او اسرائیل میں جڑے کر چ پیر پا دینا میں تے ہس دے ویڑے اجاڑ دینا میں جڑے کر چ پیر پا دیاں میں تے وس دے ہس دے کار اجاڑ دینا میں جتھے پیر رکھ دیاں کوئی ماں دلال میرا پیر نہیں ہلا سکدا میں جتھے بھی پیر جما دیاں کوئی ایسا ماں نے جمیا نہیں جو میرا قدم ہلا دیں سونے نبی جی پر جے تسی آنکھو مینو اللہ نے آن لگے ہم تین وارا آنکھیں اور سونے اسرائیل سن لے جے میرا یار آنکھیں میں نہیں ہوں جانا اسرائیل جی میں خالی ہتھی گئے یہ میں خالی ہتھی پیچھا موڑانا سرکار نے جبریل والے ویکھے ہاں جی تواڈا کی مشورہ انہیں آکھیا سونے اللہ تواڈیاں ملاقاتاں دا انتظار پہ کر دیں آپ فرمان لگے اسرائیل جا تینوں اجازتاں
اور شام کوٹیاں اسرائیل نے پتہ نہیں کڈا بڑا دل لیکن میرے پاک محمد والے انج کر کے ہاتھ کیتا ہونا ماں جی عائشہ کہن لگیاں میں سرکار دن چہرہ پاک والے ویکھن لگ پئیاں آپ سرکار دن چہرہ پاک دا رنگ بھی انج کر کے تبدیل ہوندا جا رہی ہے نال سرکار نے تین واری آکھی ہے لا الہ الا اللہ اللہم اغفر لی وارحمنی والحقنی بالرفیق العالم میرے پاک محمد رو پروازو جاندی اوے فاطمہ روندی ابا ابا پکاریاں اس آواز سینے میرے نو پاڑیاں ہوندائیں معلوم میں اجڑ گئی گلزاریاں تو پتہ بتا دے میرے تائیں جناب صدیق اکبر انہوں پتہ لگا دے دوڑ کے آئے نا آکے سرکار دن اے چہرہ پاک دن یمنی چادر پائیں آکے چادر پرے ہٹا کے اند کر کے چمبڑ گیا اوے کہندہ صدیق پہلا میں مار جامندام اے دکھ حبیب والا میں تو جریا نہیں جامندام تا نبی محمد میری قبر تے آمدہ ہوندی آسانی میرے تائیں بلال نے مدینہ چھڑ دیتا انہیں آکھا نہیں رہنا جتھے سرکار نہ دسن ابو بکر صدیق پیچھے نہ سیو بلال سونیا نہ چھڑ کے جا نہ چھڑ کے جا بلال تو نبی پاک دا بانگیں اسی تینوں ویکھاں گے تے سانو سرکار دی اذان چیتے آئے گی تو نہ جب انہیں کہ ابو بکر نہیں آزادہ مرضی والا یہ تو اللہ واسطے آزاد کی تے پیچھے ہٹ جا میں چلے آئے تھے میں میرا پاک محمد دستا ہی نہیں پیا جناب معاذ یمن چے گئے سن یمن چے اوتھے خواب چے ویکھیا نبی پاک فوت ہوئے اوتھوں پجے مدینے وڑ دے گئے نا مدینے دوروں ویکھیا صحابہ نے اگوں ویکھیا آپس چے نظراں پئیاں تے رو پے اوتھے کھو کے باہر پتہ کی آندے آندنے کہندا معاذ میرا ہون دل نہیں جے لگدا اے بوجھ گیا دیوا جانن سارے جاگدا سڑ گیا سینہ بلیا پامبڑ ہے اگدا چین ناوے میرے تائیں نبی پاک دی ڈاچی بھی روندی رہی 15 دن تک انہیں پٹھے نہیں کھادے پانی نہیں پیتا اینا صدمہ نبی پاک دی وفات دا حالے مضمون تے بہت لمبا سی پر ٹائم نے وفا نہیں کی تھی وآخر دعوانا الحمدللہ